بسم اللہ الرحمن الرحیم۔ اب خطاب کے لیے تشریف لاتے ہیں استاد محترم شیر ربانی قاری محمد آصف ربانی صاحب، ناظم تبلیغ مرکزی جمعیت اہل حدیث سٹی لاہور، جناب قاری محمد آصف ربانی صاحب۔ الحمدللہ لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون۔ سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، آج دا اے عظیم الشان پروگرام جڑے احباب بیٹھے ہو، اگر تھوڑی تکلیف کر لو سجے پاسے آ جاؤ۔ نبی علیہ السلام نے فرمایا جڑے سجے پاسے والے لوگ ہو نا انہاں تے رب دی رحمت نازل ہوندی ہے۔ آ جاؤ رحمت الہی اندر، آ جاؤ اس پاسے آ جاؤ تے اگلیاں صفاں تے آ جاؤ۔ حضور نے فرمایا پہلی صف تے سجے پاسے بہن والے لوگاں تے رب دی رحمت ہوندی ہے۔
صاحبوں اور عزیز ساتھیوں، آج دا اے عظیم الشان پروگرام جس مبارک موقع تے اس پروگرام دا انعقاد کیتا گیا، بھائی محمد عثمان انہاں دے شادی دے مبارک موقع تے اس پروگرام دا اہتمام کیتا گیا۔ دعا فرماؤ کہ اللہ اس نکاح دے اندر اپنی رحمت نال خیر و برکات نازل فرمائے۔ حاجی عبداللطیف صاحب انہوں دے بزرگ اور دیگر احباب جماعت، مسجد خطیب، امام، انتظامیہ، اللہ تمام دیا محنتہ اپنے دربار اندر قبول فرمائے۔ اونچی آمین آکھو ذرا۔ میرے تو قبل ساڑی جماعت بڑے پیارے اور بڑے مٹھے خطیب حضرت مولانا حافظ محمد فیصل بھٹی قصوری صاحب نے بڑا ہی شاندار خطاب فرمایا، اور انہوں تو پہلے شاعر توحید و سنت حضرت حافظ عبدالعظیم ربانی صاحب نے بڑیاں پیاریاں نعتاں حضور دیاں پیارے نبی علیہ السلام دی شان اندر اور اللہ پاک دی حمد اندر بیان کیتیاں نے، اور انہوں تو پہلا خطیب عالم اسلام حضرت مولانا شفاء اللہ ربانی صاحب نے بڑا ہی شاندار خطاب فرمایا، اور انہوں تو پہلا حضرت مولانا قاری محسن صاحب نے تاخیر فرما دیتی ہے۔ دعا فرماؤ اللہ ان تمام علماء دیاں زندگیاں اور برکتہ نصیب فرمائے۔ حافظ عرفات ربانی صاحب تشریف فرمان انشاءاللہ صبح فجر تو بعد درس قرآن ارشاد فرمان گے۔ میرے بھائیوں، میرے برادر، میرے ذمہ احباب جماعت نے اے عنوان لگایا کہ میں پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ دیا شہادتاں اور شہدائے اسلام دے حوالے نال چند باتاں تواڈے احباب دے خدمت دے اندر پیش کر سکاں۔ میرے بھائیوں، میرے برادر، اس جہان رنگبو دے اندر رب کائنات نے بڑی کثرت نال اپنے انبیاء علیہم السلام نو مبعوث فرمایا۔ اللہ کدھر چلیں؟ کدھر ٹول چلیں؟ بڑی کثرت نال اللہ نے اپنے پیاریاں نو مبعوث فرمایا۔ ہر آن والا اللہ دا نبی اللہ دی توحید دا پیغام لے کے آیا، اور اپنی زبان چو اللہ دی توحید دا اعلان کرنا میں سمجھنا ایک بہت بڑی بات ہے کہ ایک بندہ اللہ دی توحید دا نعرہ اپنی زبان چو لگاندہ ہے، اور پھر اے نعرہ لگان دے بعد اے دیتے ثابت قدم رہنا، اے اس تو بھی بڑی بات ہے، اور پھر ثابت قدم رہ کے اللہ دے راہ اندر اپنی جان تک دا نظرانہ پیش کر جانا، اے او دے نالوں بھی وڈی شہادت دی بات ہے۔ میرے بھائیوں، میرے برادر، میرے آقا علیہ السلام دیا غلامہ نے، آپ دیا جان نثارہ نے ہر قربانی دین تو گریز نہیں کیتا، اور کسے قربانی تو پرہیز نہیں کیتا، اور ان جان نثارہ نے پیغمبر دے بارے اللہ دے قرآن نے اعلان فرمایا
اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے اللہ فرماندے نے ان اللہ اشتری من المؤمنین او سبحان اللہ جے آ گئے ہو تے اللہ دی توفیق نہ اجے کیڑا اتنا ٹائم ہویا تے ودی نو ڈر کوئی نہیں قرآن سن کے سبحان اللہ اپنی محبت دا پیار دا اظہار فرمایا کرو میں ویسے بھی کوشش کراں گا کہ تہاڈا زیادہ وقت نہ لواں لیکن جنی دیر اللہ دے گھر اندر تشریف رکھو جھاگ کے محبت نہ تشریف رکھو اللہ ذوالجلال فرماندے نے ان اللہ اشتری من المؤمنین ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن اوفی بعہدہ من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ وذالک هو الفوز العظیم رب العالمین نے پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ دیا انہا قربانیاں دا تذکرہ فرمایا اور قرآن دا ایک اور مقام نوٹ فرمانا اللہ فرمانے وَلَا تَقُولُوا لَمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ او لوگ جڑے اللہ دے راہ وچ قتل ہو گئے انہاں نو مردے گمان نہ کریا جے بلکہ او تے زندہ ہی نے لیکن تسی انہاں دی زندگی دا شعور نہیں جے رکھ دے آؤ نہ پروانے ہو قرآن دے ہو آؤ قرآن دا ایک اور مقام سن لو اللہ میں تیرے قرآن دی عظمت تو قربان جاواں فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ جڑے اللہ دے راج جانا قربان کر گئے انہاں نو مردے نہ آکھیا دے بلکہ ہوتے زندائی نے تے اپنے رب دے ہاں رزق عطا کیتے جا رہے ہیں قرآن دا او تیسرا مقام فرمایا ان اللہ اشتری من المؤمنین اتھے نے اپنا اتھے نے دوست اپنے جڑے شہزاد صاحب سو گئے نے چلو سوتے رہن دو آرام کرن دو لیٹے رہن دو ساڑھے مہمان نے دوست تشریف لے آئے نے ادھر دیکھو میرے بارے اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد عثمان پتر تو اتھے آیا میرے کول آجا کی آجا اتھے تینوں تو آج کرسی دے بہنا چاہیے نا تیرا تے بھائی حق باندھا ہے آجا میرا پتر اتھے آجا
اللہ ذل جلال دے پیار محمدی صاحب ستے سو ویکھ لو یہ یاری نہ روئی میرا یار ہے بڑا لاڈلا تے پرانا ویر ہے عبدالحمید محمدی صاحب اللہ اس نوجوان دی جوانی چ اور برکت فرما دے بڑی محبت کرتے ہیں علماء اللہ ذل جلال فرماتے ہیں ان اللہ اشتری من المؤمنین اللہ نے مومنانہ سودا فرما لیا ہے اللہ قادہ سودا کر لیا دے اللہ سودے تے دنیا دار بندے بھی کر دینے یہ تھے جناب ایک ایک پلاٹ دیاں کئی رجسٹریاں ہون ڈیاں ایک ایک پلاٹ دے کئی انتقال ہو رہے ہیں اللہ مومنانہ سودا قادہ کر لے آئے فرمایا اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ میں انہاں دے مال دے بدلے تے میں انہاں دیاں جاناں دے بدلے میں انہاں دے مال تے جان دے بدلے اپنا جنت عطا فرما دیتا ہے حالا سریاری والے ہو اور مال بھی عطا کرن والا کون ہے تے جان بھی دین والا کون ہے تے سب کچھ دین والا اللہ ہے پر اللہ اپنیاں دیتیاں چیزاں دے بارے ہی فرما رہے ہیں اگر یہ دونوں میرے راج قربان کرتے ہوگے تے پھر بدلے وچ میں توانو اپنا جنت عطا فرما دیاں گا ہن صحابانو ویکھو ذرا میرے پاک پیغمبر علیہ السلام دیا غلام انہاں دونوں چیزانو اللہ دے راہ وچ قربان کر دیتا ہے اچھا مال دی واری آئی نا مال دی میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ ایک دن جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دا غلام ہے اور بتا دے کون ابو بکر صدیق نے ایک دن پیارے پیغمبر علیہ السلام دا یہ ہوئی پیارا غلام صدیق اکبر نے انہاں دے متعلق نا میرے پاک پیغمبر علیہ السلام کو میری تے تواڈی اماں جان سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ ایدنا حضور دے کول ماں دی بیٹھیاں نے تے عرض کر دیاں نے سونیا رات دا ٹائم آسمان جیڑا ستارے نال پریا نظر آ رہے ہیں تے ماں دی نے نا ایک سوال کر لیا عرض کر دیاں نے سونیا والا آسمان دے ستارے دے برابر بھی کسے دیاں نیکیاں ہون گیاں انیاں بھی نیکیاں کسے بندے دیاں ہیں کہ جویں آسمان دے ستارے نے میرے آقا فرمان دے نے ہاں عائشہ آقا کی دیاں فرمایا عمر دیاں سبحان اللہ عمر دیاں نیکیاں تے ماں دینا چوپ دیاں چوپ رہ گئیاں میرے آقا فرمان دینے عائشہ گال کرتی نہیں ہو عائشہ چوپ کر گئی ہے سونے تو سب بولن جو کا چھڑے آئی نہیں میں تے سمجھے شاید تسی میرے ابو جی ابو بکر دا نام لو گے آقا تسی تے عمر دا نام لے آئے تے میرے آقا فرمان دینے عائشہ فرمان دینے عائشہ پیاریے اے میری پیاریے عائشہ کنہ سوچاں وچ پہ گئی ہے کیڑے پاس دل نو تو لے گئی ہے عائشہ تے
کنا خیالان چ پہ گئی عائشہ تیرے باپ صدیق کھٹی جو کھٹی میرے نال وچ غار ایک رات کٹی اے عائشہ پیاریے عمر دیا نیکیاں سن کے نہ کابر عمر دیا نیکیاں سن کے نہ کابر تیرے ابو دی ایک رات برابر عائشہ کنہ خیالان جو بہ گئی ہیں عائشہ عمر دی ساری زندگی دیا نیکیاں ابو بکر دی ایک رات دیا نیکیاں دا مقابلہ نہیں کر سکتی ہے آقا کیڑی رات فرمایا رات او جڑی نبی نال غار وچ گزاری ہے یارو جان دے ہو اوکھیاں ویلے آندے یار پلایا نہیں جے پل دے اوکھیاں کڑیاں دے سجن ساری زندگی نہیں جے پل دے عائشہ جیڑی ابو بکر نے غار وچ رات گزاری ہے اونے جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام نے ایندنا صحابہ دے اندر آپ نے چندے دا اعلان فرمایا کادا اعلان کادا میں کرن نہیں لگا پریشان ہویا دے نبی نے چندے دا اعلان فرما دیتا ہے آپ فرماتے نے صحابیو لہاؤ منو چندہ جمع کرواؤ نا صحابہ جا رہے میں کہ اپنی اپنی ہمت مطابق انجے چندہ لے کے آ رہے میں میرے آقا علیہ السلام نے پہلا جناب عمر نو پوچھے آئے عمر پیارے کی لے کے آیا ہے تے عرض کر دینے سونیا ادھا سامان گھر چھڈ آیا ادھا تہاڈی خدمت وچ لے کے حاضر ہو گیا تے میرے آقا فرماندے نے ابو بکر پیاریا تو کی لے کے آیا ابو بکر نے انج ایک سامان دی گٹھڑی اٹھائی ہے تے تشریف لے آ رہے ہیں میرے آقا فرماندے نے ابو بکر کی لے کے آیا کہنے لگے سونیا چاڑو پھیر کے جو لبے آئے تواڈے قدماں وچ لے آندا ہے آقا جو لبے ہے اوے ابو بکر نو ایویں تے نہیں نہ شانہ مل گیا اوے عظمت ایویں نہیں مل دیا کچھ خوبیاں ویکھیاں جاندیاں نے اور شریعاری والے او شان ایویں نہیں مل دے یار کچھ خوبیاں ویکھیاں جاندیاں نے اور آمنہ دے لال علیہ السلام نے ایویں تے نہیں سی فرمایا ابو بکر تینو جنت 8 دروازے آنچو آوازاں پہن گیاں کوئی آکھے گا میرے چو لنگ جا تجھا آکھے گا میرے چو لنگ جا اوے ابو بکر تینو جنت 8 دروازے آوازاں مارن گے یار ایویں تے نہیں نا عظمتاں مل دیاں میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ اگر مال دی باری آئی ہے صحابہ نے مال قربان کر دیتا ہے تے اللہ ذوالجلال نے واقعاتاً پھر سچ فرمایا ہے فرمایا حشترا من المؤمنین انفسهم واموالهم بان لهم سونیا اینا صحابانا میں سودا کر لیا اینا دے مالا تے جانا دے بدلے میں اپنا جنت عطا فرما دینا ہے سبحان اللہ اچھا شہادت جے جان دی واری آئی نا جان دی سبحان اللہ صحابہ نے مال بھی دیتا ہے
تے جانا بھی قربان کر دیتیاں اور اللہ دے راہ اندر شہادت دی موت نصیب ہو جائے یہ دے نالو بڑی سعادت کوئی نہیں اور یہی وجہ آمنہ دلال علیہ السلام فرمایا کرتے سن فرمان دینے عرشہ والے ربا میرا دل کرتا ہے اللہ میں تیرے راہ اندر دشمنہ نار لڑ دیا اپنی جان قربان کر دیا سمہ اوہیا سمہ اوکتال سمہ اوہیا سمہ اوکتال سمہ اوہیا سمہ اوکتال اللہ میں بار بار تیرے راہ وچ شہید ہو جاواں تے پھر بار بار میں زندہ کر کے اٹھاواں زندہ کر کے اٹھا لیتا جاواں پتہ لگدا ہے شہادت اتنا بڑا درجہ ہے اور جنوں حاصل کرن دی خواہش تے آمنہ دے لال بھی فرما رہے ہیں اور یہی وجہ ہے کہ پیارے پیغمبر علیہ السلام آپ فرماندے نے جدو جنتی جنت وچ جان گے تے اے جڑے اللہ دے راہ وچ کٹ گئے نے اللہ دے راہ وچ شہادتاں پا گئے نے میرے آقا فرماندے نے شہیداں دیاں روحاں نو اللہ سبد پرندیاں دے قالب وچ ڈال دین گے تے اے پرندے بن کے رب دی جنت وچ اڑاریاں مار دے پھر دینے ادھروں اڑ دینے تے ادھر بہ جاندے نے ادھروں اڑ دینے تے ادھر بہ جاندے نے اللہ اللہ انکے چوب دے چار دے پھر دینے تے جدو آرام کرنا چاندے نے اللہ دے عرش دے نیچے کوئی روشن کندیلا نظر آ رہی نے اونا دے نال جا کے لٹک جاندے نے تے آرام کرن لگ پیندے نے پھر رب نہ رب انہاں نو پوچھ دے نے شہیدانو اور میرے رات جان قربان کرن والے ہو ایتھے کسے چیز دی تھوڑ تے نہیں رہ گئی ایتھے میرے جنت وچ لوڑ تے نہیں رہ گئی کوئی تمنا ہے دے تے مینوں دس دیو تے شہید پتہ کی آندے نے عرشاں والے ربا ایک تمنا باقی ہے فرمایا او کیڑی اللہ سانو ایک وارا پھر دنیا تے دوبارہ کال دے دنیا تے زمینہ خریدن نہیں جاواں گے دنیا تے اساں کوٹھیاں بنان نہیں جاواں گے دنیا تے اساں فیکٹریاں بنان نہیں جاواں گے اللہ ایک وارا دنیا تے دوبارہ کال دے عرشاں والے ربا اساں کافرانہ لڑ دیا دوبارہ پھر تیرے رستے وچ اپنا گلا کٹوا جائیے اللہ او مزہ تیری جنت وچ بھی نہیں آیا جیڑا مزہ تیرے راہ وچ گلا کٹوان دا آیا ہے شہادت ایسا پیارا منصب ہے اور میرے آقا علیہ السلام نے فرمایا ہے آپ فرماندے نے صحابیوں جس حال وچ بندہ مرے گا اس حال وچ قیامت نو اٹھایا جائے گا ایک بندہ شراب پیندہ مر گیا ہے قیامت نو قبر چو اٹھے گا شراب پیندہ ہی اٹھے گا دعا کرو اللہ چنگی موت نصیب فرمائے میرے آقا نے فرمایا ایک بندہ حج تے سفر تے گیا احرام بنے تے زبان تو آندہ لبیک سبحان اللہ اے حج دے سفر تے گیا تے دوران حج دے سفر چ موت آ گئی ہے قیامت نو قبر چ اٹھے گا تے لبیک لبیک آندا ہی اٹھے گا اور اسی طرح ایک بندہ اللہ دے راہ وچ جام شہادت نوش کر گیا ہے قیامت نو جدو قبر چ اٹھایا جائے گا
ایدا خون نچڑ رہا ہوئے گا، خون وچ لت پت ہوئے گا تے جنتاں ول جا رہا ہوئے گا، میں قربان جاواں۔ اور اے عام تے ہوندا نا کہ بندہ فوت ہو گیا یا قتل ہو گیا اللہ نہ کرے، یا کوئی بندے نو زخم آ گیا، خون 2-4-6 گھنٹے بعد نا خون سمیل مار جاندہ ہے، خون چو بدبو آؤ لگ پیندی ہے۔ لیکن میرے آقا فرماندے نے شہید بندہ قیامت والے دن اے دے خون وچو بدبو تے سمیل نہیں آئے گی، بلکہ اے دے خون وچو امبر تے کستوری نالوں زیادہ خوشبوواں آؤندیاں ہون گیاں۔ اتنا بڑا درجہ شہادت دا۔ اور حضور علیہ السلام نے فرمایا، فرماندے نے جیڑا بندہ ہے اللہ دے راہ وچ اپنا گلا کٹوا جاندا ہے، شہید دا خون دا قطرہ اجے زمین تے بعد وچ ڈگدا ہے، اللہ شہید دے سارے گناہاں نو پہلا ہی معاف فرما دیندے نے۔ اتنا بڑا درجہ شہادت ہے۔ اللہ فرماتے ہیں وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ شہادت اتنا بڑا منصب ہے کہ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے پھر اے شہادت دا منصب جیڑا انہوں حاصل کرنے واسطے نبی دے یارہ نے جانا قربان کر دیتیاں نے۔ آئیے ذرا نوٹ فرمانا اینچ میدان احد دے اندر میرے آقا علیہ السلام دے صحابہ ایک پاسے اسلام دے دشمنہ دیا فوجان سامنے پیغمبر دے یار کھڑے نے۔ میدان احد دے اندر ایک عظیم شان فتح صحابہ نو ملتی نظر آ رہی ہے۔ ایک سیاسی دے غلطی ہو گئی ہے، میرے پاک پیغمبر علیہ السلام نے آپ نے صحابہ دی ڈیوٹی لگائی ہے، آپ نے ایک درے کی نشاندہی فرمائی ہے۔ آپ فرمان دینے صحابیوں سانو فتح ہو جائے تے تادوی، سانو شکست ہو جائے تے داوی، تسا ایسے درے تے کھلونا ہے، درہ تسا نہیں چھڑنا۔ میرے پاک پیغمبر دے صحابہ چند ایک صحابہ دی ڈیوٹی نبی نے لگائی ہے، باقی صحابہ میدان احد دے اندر اسلام دے دشمنانہ مقابلہ کر رہے ہیں تے بلاخر اللہ نے فتح عطا فرما دیتی ہے۔ اے جڑے درے دے صحابہ کھڑے نے انہا سوچے آن کہ صحابہ کہن لگے یار اصل مقصد اللہ دے نبی دائے اس جگہ تے کھڑے کرنا فتح سی، اللہ نے فتح عطا فرما دیتی ہے۔ آؤ سانو بھی میدان جنگ وچ جانا چاہی دائے۔ کچھ صحابہ کہن لگے یار سانو ایتھے ہی رہنا چاہی دائے نا۔ بالآخر صحابہ درہ چھاڑ کے میدان جنگ والکود پہنے، اسلام دے دشمنان دے خلاف صحابہ نکر رہنے۔ اور خالد ابن ولید جیڑن آج مسلمان نہیں ہویا ہے، انہیں پہاڑ دے احد پہاڑ دے اتوں دی ہو کے اس درے چو داخل ہو کے انہا جناب صحابہ دے پیغمبر دے یارہ دے اچانک ہی حملہ کر دیتا ہے۔ او عظیم شان فتح جڑی ہے او شکست وچ بدل دی نظر آ رہی ہے۔ مرضیاں میرے مولا دیا میرے تے تواڈے آقا جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام آپ علیہ السلام دے صحابہ جدو کافران نے اچانک حملہ کیتا ہے صحابہ دے پیر سڑا اکھڑ گئے اینا دے قدم سڑا ڈگمگا گئے تے میرے پاک پیغمبر علیہ السلام تے کافران نے حملہ کیتا ہے تے بالآخر پیارے پیغمبر علیہ السلام ایک جگہ گر جاندے نے آپ علیہ السلام دے سر پاک دے آپ نے لوہے دا خود پہنیا ہوئے آئے پیارے پیغمبر علیہ السلام نے ایک ظالم نے حملہ کیتا اس لوہے دے خود دیاں کڑیاں او دیاں کڑیاں آپ دیاں کان پٹیاں تے کھب جاندیاں نے آپ دا سر مبارک زخمی ہو گیا ہے تے میرے آقا فرما کی مسئلہ بیجا پتر پھر بیجا آپ فرمان دینے اور قوم کی میں فلا پائے گی کہ جنہ اپنے نبی دا چہرہ لو لوہان کر دیتا ہے اے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ پریشان نظر آ رہے ہیں صحابہ اے شیطان نے افواہاں پھیلا دیتیاں نے کہ اللہ دے نبی نو شہید کر دیتا گیا ہے صحابہ دے پیر اکھڑ گئے کہ کہن لگے یار جے نبی شہید ہو گئے میں کہ پھر لڑنا کی دے واسطے آئے جدو جماعت دا قائد نہیں رہا جدو جماعت دا لیڈر نہیں رہا کہ پھر لڑنا کی دے واسطے آئے اور اہل حدیثوں ساڑھے کولو حضرت علامہ شہید جدو شہادتاں پا گئے حضرت یزدانی شہید جدو شہادتاں پا گئے انج دے لوکانا ملاقاتہ ہوئیاں نے کہا لگے جناب حضرت علامہ دی شہادت دے بعد ساڑھے حوصلے پست ہو گئے ہمتاں جواب دے گئیاں نے او جرت او بہادری نظر نہیں آ رہی ایتھے تے حضرت علامہ ظہیر جیسے قائد دنیا تو چلے جان تے ساڑھی حالت بن جان دیئے پر جنہ دے سامنے قائد کوئی عام قائد نہیں بلکہ محمد مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم آپ جیسا قائد جدے بارے صحابہ نو خبرہ ملی آئے آقا شہید ہو گئے صحابہ تلواراں سٹ کے دے گئے ادھرو ایک صحابی نے حضرت انس بن نصر رضی اللہ تعالی عنہ اندھا اپنی تلوار لہران دے آ رہے کہن لگے او نبی دے صحابیوں رہ دے کہن لگے یار سنے آقا شہید ہو گئے فرمان لگے آؤ چلیے میدان اندر جس دین تو جس اسلام تو آمینہ دے لال شہید ہو گئے آؤ اسیمی اپنی جانا قربان کر دئیے اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دے کوئی تقریباً کم و پیش 70 نبی دے صحابہ میدان احد دے اندر شہادتاں باغان انا للہ و انا الیہ راجعون میرے پاک پیغمبر علیہ السلام جنگ دی آگ ذرا ٹھنڈی ہوئی نہ اے پیارے پیغمبر علیہ السلام این جو میرے آقا میدان احد چکر لگا رہے ہیں آقا میدان احد معائنہ فرما رہے ہیں اند میرے پیغمبر صحابہ دیاں لاشاں تک دے جا رہے ہیں صحابہ دے لاشیں تک دے جا رہے ہیں تے بالآخر میرے آقا علیہ السلام ایک ایسی لاش دے قریب پہنچے نے کہ جس لاش دے ہتھاں دیاں انگلاں کٹ دیتیاں گئیاں نے جس لاش دے اینا کڈنا نو کٹ دیتا گیا ہے جس لاش دے
پیراں دیاں انگلاں کٹ دیتیاں گئیاں نے کلیجہ کٹ کے کلیجے نو چبا دیتا گیا ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام اس لاش دے قریب کھڑے نے تے پیغمبر دیاں اکھاں ڈول پہندیاں نے میرے آقا چھم چھم روئی جاندے نے آپ دیاں اکھاں جو ساؤن بادروں دی طرح آنسو برس رہنے تے میرے آقا فرماندے نے صحابیوں والا پہچانو ہے لاش کی دیئے آقا ظلم دی انتہائے چہرہ نہیں پہچانے جا رہا ایک کی دی لاش تے میرے آقا فرماندے نے ایک صحابی سامنے آیا اے نظر غور نہ تکیانا کہن لگے سونیا انج لگ دائے اے لاش تے تواڈے چاچے امیر حمزہ دی لاش رضی اللہ تعالی عنہ سلیاری والے ہو پتہ دے امیر حمزہ نال میرے نبی دا کوئی ایک رشتہ تے نہیں نا امیر حمزہ میرے نبی دا چاچا بھی لگ دائے امیر حمزہ نبی پاک دا رضائی پائی بھی لگ دائے امیر حمزہ میرے نبی دا لنگوٹیا یار بھی لگ دائے اللہ اللہ تے میرے پاک پیغمبر علیہ السلام آپ علیہ السلام انج اپنے چاچے دی لاش تے کھڑے نے آقا روئی جا رہے نے آپ فرماندے نے چاچا جی تسی فرمایا کرتے سونا کہ میری شکل تیرے ابو عبداللہ نہ مل دیئے چاچا جی میں نو اپنے باپ دا چہرہ ویکھنا نصیب نہیں ہویا چاچا جی میں تہاڈا چہرہ تک لینا سا تے اپنے باپ نو یاد کر لیندا سا جدوں مینوں اپنا باپ یاد آوندا چاچا جی میں تہاڈا چہرہ تک لیندا سا تے میرے آقا علیہ السلام اند چاچے دی لاش تے کھڑے نے تے میرے آقا روئی جا رہے نے آقا روئی جا رہے نے اند سامنے نظراں پہندیاں نے حضرت صفیہ رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ ماں جی صفیہ پھپھی میرے محمد پاک دیئے صلی اللہ علیہ وسلم تے پیر جناب امیر حمزہ دیئے اند سامنے پھپھی جان آ رہی آنے تے میرے آقا دیاں نظرہ پہیاں آپ فرماندے نے انج لگ دائے او تے امیر حمزہ دی پین آ رہی ہے میرے آقا فرماندے نے زبیر جا جا کے اپنی امی نو منع کر دے میری پھپھو نو منع کر دے حمزہ دی ہمشیر نو منع کر دے جا کے کہہ دینا پھپھو اگے نہ آؤنا اگے آؤں دی تو انو اجازت نہیں تم جناب زبیر جان دینے کہن لگے امی آمنہ دلال نے فرمایا انہا قدمہ تو واپس چلے جانا میدان جنگ اندر انہا لاشیاں دے قریب نہ آنا تے حضرت صفیہ دیاں کھانڈل پہیا فرما دیاں نے پتر زبیر جا جا کے اللہ دے نبی نو میرا پیغام دے دے کہ محبوب سونیا میرا تو اڈا رشتہ کوئی پھپھی تے بتیجے والا ہی رشتہ نہیں پیارے میرا تیرا رشتہ نبی تے امتی والا بھی رشتہ ہے آڈر کرے ان نئی قدمہ تو واپس چلی جاوانگی پر پیارے آمینو پتہ لگ گیا ہے میرا شیرانور کا ویر حمزہ شہید ہو گیا ہے تے آج میرے ویر نے 1000 من مٹی تھلے چلے جانا ہے تے مینو حمزہ دا چہرہ تے ویکھ لین دیو تے جناب زبیر نے میرے پیغمبر
پیغمبر نو جا کے پیغام دیتا تے میرے آقا نے پھر پیغام واپس کر لیا. آپ فرماندے نے پھوپھی اجازت دی گل تے کوئی نہیں پر پتہ ہی نہ اللہ نے انہاں ماں جمعیاں بہناں دے دل بڑے ہی نرم بنائے نے. بہناں تے ماں جمعیاں ویراں دا بخار برداشت نہیں کر دیا. بہناں تے ماں جمعیاں دا دکھ برداشت نہیں کر دیا. ایک کیڑی بہن جدے سامنے ویر دا کٹیا پھٹیا لاشا ہوئے تے بہن کیویں صبر کرے گی. تے سیدہ صفیہ جواب دیندیاں نے آقا جے اے سوچ کے کھڑے ہو مینوں اللہ ذوالجلال دی قسم ہے میں اپنے ویر نو پٹن واسطے نہیں آ رہی میں وین پان واسطے نہیں آ رہی میں تے اپنے ویر نو مبارکاں دین آ رہی ہاں. ویر سونیا مبارک کو بھی اللہ نے تیریاں شہادتاں نو قبول فرما لیا ہے. اے محمد مصطفیٰ دی صلی اللہ علیہ وسلم آقا میں تے ویر نو مبارکاں دینا رہی ہاں. سونیا مبارک ہوئی اللہ نے تیریاں قربانیاں قبول فرما لیا نے. میرے بھائی میرے پیغمبر دے صحابہ نے اپنیاں جاناں دے نذرانے پیش کر دیتے نے اور اے ہوئی پیغمبر دے جانثار جنہ دے بارے قرآن آندہ ہے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ. اور قرآن دا دوسرا مقام ولا تقولوا لمن يقتل في سبیل اللہ اموات بل احیاء ولکن لا تشعرون. میرے بھائی میرے برادر اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جگاں دے پیر علیہ السلام دے صحابہ آ رہے نے تے اپنیاں جانا قربان کرتے جا رہے ہیں. انہا نبی علیہ السلام دے صحابہ جو انہا شہداء اسلام جو میں کیڑے کیڑے شہید دا تذکرہ کرا. سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی اور خدا دی قسمیں میرے مصطفیٰ نے نا صحابہ ایسا جذبہ شہادت پیدا فرما دیتا ہے اور ایسا نبی نے کرنٹ پیدا فرمایا ہے. اندنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ حج کر کے نا سن 23 ہجری دے اندر جناب فاروق اعظم حج بیت اللہ کر کے واپس مدینہ طیبہ تشریف لے آ رہے ہیں. نال انہاں دے غلام جرات دی تاریکی تے رات دا سناٹا ہے. امیر المومنین آرام کر لگے نے کوئی پہرے دار نہیں کوئی باڈی گارڈ نہیں کوئی سکورٹی دا انتظام نہیں اور 22.5 لاکھ مربع میل دا حکمران ایند سران ایٹ رکھ کے ستا ہے کسے دی پرواہی کوئی نہیں. اور جدے دل چ رب دا ڈر ہوئے غیران دا ڈر اونجی نکل جاتا. شرط ہے کہ رب دا ڈر ہوئے دل اندر. دعا کرو اللہ ساڑھے دلان چ اپنا ڈر پیدا فرما دے.
ہائے جناب فاروق اعظم لیٹے ہیں رضی اللہ تعالی عنہ تے انج لیٹے میرے پیارے فاروق اعظم نے آسماناں دی طرف نگاہاں چکیاں نے ہائے ہائے ایک دعا کرن لگے نے عرش والے ربا وقت کافی گزر گیا ہے عرش والے ربا کوئی تقریباً 10 سال دا عرصہ گزر گیا ہے اللہ عمر دیا ہمتاں ہن جواب دے رہی نے عمر تے بڑھاپا آ گیا ہے اللہ میرے کندیاں وچ او ہن طاقتاں نہیں رہ گئیاں اللہ میرے کندیاں وچ او جرت ہمت طاقت نہیں رہ گئی عرش والے ربا کتے او دن نہ آ جائے کہ عمر دی عقل بھی جواب دے جائے اللہ خلافت دا بار میرے کندے آندے ہن ہمتاں جواب دے رہی ہیں عرش والے ربا انج لگ دے پیا کہ جی میں زندگی ہن زیادہ وفا نہیں کر سکے گی آسمان تے چن چمک دا پیا تے آخری دناں دا چن تے عمر دیا نظر آسمان تے چڑھن والے چن تے ٹک گئیاں فرمان دے نے اے میرے اللہ جیڑا آسمان تے چڑھن والا چن اللہ جدو پہلے دن دا 2-4 دن دا ہندین بالکل باریک جیا ہندین پھر آہستہ آہستہ اے چن جیڑا 14ویں رات دا چن بن جاندا ہے تے پھر کٹ دا اپنے انجام کار نو پہنچ جاندا ہے اے میرے اللہ آسمان دے چن دی طرح عمر نے اپنا بچپن بھی گزار لے آئے اللہ عمر نے اپنی جوانی دیا بہاراں گزار لیاں نے اللہ جویں آسمان دا چن 14ویں رات دا چن بنیا اللہ عمر نے اپنی جوانی دیا بہاراں 14ویں رات چن دی طرح گزار لیاں نے اے عرشاں والے جویں آ چن جیڑا کٹ دا اپنے انجام کار نو آ رہا ہے اللہ انج لگدا پیا ہن عمر دی زندگی زیادہ وفا نہیں کرے گی اے اللہ ہن میں تیرے سامنے ایک دعا کرنا وا اللہ میں تیرے سامنے ایک التجا کرنا وا انج ہاتھ چکے نے تے فرماندے میں اللہ عمر زکنی شہادتاً فی سبیل کا اللہم ارزقنی شہادتاً فی سبیل کا واجعل موتی فی بلد رسول کا عرش والے ربا عمر ایک تیرے سامنے دعا پیا کرتا ہے اللہ عمر ارزقنی شہادتاً فی سبیل کا واجعل موتی فی بلد رسول کا عرش والے ربا عمر دی پہلی دعا ہے اللہ عمر نو شہادت دی موت نصیب فرما دے اللہ عمر نو شہادت دی موت نصیب فرما دے تے دوسری دعا ہے عرش والے موت بھی شہادت دی دے دے اپنے نبی دے شہر وچی دے دے دعا کرو پچھلی رات دا ٹائم ہے اللہ سانو بھی شہر مدینے دی موت نصیب فرما دے آمین کہہ لو
हुणे नहीं मर जाना, जदों मौत आने उदों ही मरना है। दुआ करो अल्लाह मदीने च मौत नसीब फरमा दे। और मेरे आका ने फरमाया जेड़ा मदीने च फौत होया ईमान की हालत अंदर, फिर मदीने च दफन हो गया, मेरे आका फरमांदे ने कयामत वाले दिन मैं ओदी सिफारिश करांगा ते बाजू तो पकड़ के ओनू रब दे जन्नत विच ले जावांगा। और जाओ अल्लाह दे फजल और रहमत दे नाल पैगंबर दी इस हदीस दे मुताबिक अहले हदीसां दा कायद अल्लामा ज़हीर भी उत्थे ही लेटिया है। दुआ करो अल्लाह इंज दी रहमत साडे ते भी फरमा दे। मरना ते है ये, अल्लाह चंगी मौत नसीब फरमा दे। अल्लाह जुल जलाल दे प्यारे फारूक आज़म फरमान लगे अल्लाह मौत शहादत दी ते मौत नबी दे शहर दी। हाय हाय पता नहीं केड़ा वेला सी ते किस मुहब्बत नाल हजरत उमर ने दुआ की थी। अरशा तो आवाज आउंदी है मेरे उमर परेशान ना होना, मौत भी शहादत दी देआंगा, नबी दे शहर विच देआंगा, बल्कि नबी दे मुसल्ले ते देआंगा। मुसल्ला भी नबी दा होएगा, मिंबर भी नबी दा होएगा, ते शहर भी नबी दा होएगा। हाय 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 ये दुआवां फरमाइयां ना, रात दा टाइम सी, इथों वापस तशरीफ ले आए ते आए ना मदीना तैयबा ते नाल ही सोचन डे ने ओए उमर दुआ ते कर छड़िया पर मदीने च रह के तेनू शहादत किथों लभेगी। मदीना इस्लामी मुल्क है, भला किसी दी जुर्रत है वे उमर वाल देखे शहादत मदीने च अपने दिल च सोचन डे ने। पर रब अगे की मुश्किल है, दुआवां कीतियां सन। हजरत काब आ गया रज़ी अल्लाह ताला अन्हो, कहन लगे अमीरुल मोमिनीन जेड़ियां किताबां मैं पढ़ियां ने, मैं पहलियां किताबां च पढ़िया, मैं तुरात विच पढ़िया है, मैं इंजील विच पढ़िया है। उमर जी अल्लाह तुहानू शहादत दी मौत नसीब फरमाएगा। होर दिल मुतमिन हो गया कि रब ने दुआवां कबूल फरमा लिया ने। एक दिन ना सुते ने, हाय ते ख्वाब आया, ते ख्वाब च पता की वेख्या, फरमांदे ने एक मुर्गा मुर्गा उन्हें मैनू 3 ठूंगे 3 चुंजा मारिया ने। ये ख्वाब आया ना ते सुबह एदी तबीर पूछी, एदी तबीर की बनती है, ते तबीर दसी जाती है अमीरुल मोमिनीन जी इस ख्वाब दी तबीर आ कि अल्लाह तुहानू शहादत दी मौत नसीब फरमा देगा। शहादत दी मौत अल्लाह नसीब फरमा देंगे। मर्जियां मेरे मौला दिया। हजरत मुगीरा इब्ने शोबा रज़ी अल्लाह ताला अन्हु ए जनाब मदीना तैयबा तशरीफ ले आए हैं। हजरत मुगीरा इब्ने शोबा का एक गुलाम अबू लोलो मजूसी का नाम है, आग की पूजा करने वाला है। ए जनाब उमर को आया, क्या लगा अमीरुल मोमिनीन तो आडा गवर्नर मुगीरा बिन शोबा जेड़ा मैं चक्कियां दा कारोबार करना ते ओ मेरे कोलों महाना टैक्स वसूल करदा है। कारोबार थोड़ा वो टैक्स मेरे को ज्यादा लेंदा है। अमीरुल मोमिनीन उमर फरमान लगे कारोबार भी तेरा चक्कियां दा है ते बड़ा आलीशान कारोबार है ते महाना 100 रुपए तू वसूल तेरे को टैक्स करते ने, ये कोई ज्यादा नहीं ते नाले चक्कियां बनाना यार, एक चक्की मैनू भी बना के दे दे।
ایک چکی مینوں بھی بنا کے دے۔ ہائے اینو غصہ چڑھ گیا، کہنے لگا عمر ایسی چکی بنا کے دیاں گا جدیاں تم ساری دنیا تے پہ جان گیا۔ بڑے دنا آدمی سن حضرت عمر، بڑے جہاں دیدہ انسان سن۔ فرمان لگے اے غلام جیڑا نا چکیاں بنانا نا، اے مینوں قتل دی دھمکی دے کے جا رہا ہے۔ ساتھی کہنے لگے امیر المومنین اے دے خلاف کوئی ایکشن لو، انہوں گرفتار کریے۔ فرمایا نہیں، اسلام اے دی اجازت نہیں دیندہ، جب تک او دا کوئی عمل سامنے نہیں آئے گا اسی اے دے تے ایکشن نہیں لے سکتے۔ اللہ اللہ، آجے چاند دینی گزرے نے، ایک دن جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اینج فجر دی نماز پڑھان تشریف لے آ رہے ہیں۔ مسجد نبوی دے اندر اندھیرا چھایا ہے، تو اڈے لائٹیں تے بلباں تے ٹیوباں دا انتظام کوئی نہیں، اندھیرا چھایا ہے۔ اے ابو لولو مجوسی جیڑا چکیاں بنان والا، انہیں دو دھاری خنجر تیار کیتا ہے، انہوں زہر دی پان دیتی ہے۔ اینج آکے نماز تو پہلا اینج آکے ممبر دے پیچھے چھپ جاندہ ہے، ممبر دے پیچھے آکے لک جاندہ ہے۔ حضرت عمر تشریف لے آئے نہ نماز دا ٹائم ہویا نہ، اینج صحابہ دیاں صفاں لگ گئیاں نے۔ امیر المومنین دی عادت مبارکہ پہلا اگلیاں صفاں درست کروان دے، پھر پچھلیاں صفاں درست کروان دے، اینج صفاں دے اندر چکر لگوان دے۔ اگر کوئی بندہ اگے ہوندہ انہوں پیچھے ہٹا دیں دے، اگر کوئی پیچھے ہوندہ تے اگے کر دیں، صفاں برابر کر دیتیاں نے۔ امیر المومنین آکے مسلح تے کھڑے ہو گئے نے، تے زبان چو فرمایا اللہ اکبر، اللہ اکبر آکے آئے، اجے قرات شروع کرنی لگے نے۔ اے بدبخت ابو لولو مجوسی جیڑان اے پیچھے چھپے ہے ممبر دے، انہیں جلدی نالا اپنا خنجر نکالے آئے، انہیں پیدر بہ میرے پیارے عمر دے، انج خنجران دے وار کی دے نے، کئی زخم لگے نے، کئی خنجر لگے نے۔ ایک زخم جناب امیر المومنین ناف دے نیچے والے ہی سے دے ایک زخم بڑا کاری لگ گیا ہے۔ امیر المومنین نال کرا شروع کیتی ہے، اجے زبان تے آئی ہے الحمدللہ رب العالمین۔ اجے قرات شروع ہی کیتی ہے، انہیں خنجران دے وار کیتے میں، تے بالآخر امیر المومنین جناب عمر اند مسلح دے نبی دے مسلح تے کھلوتے نے، اند پیچھے ہٹ دے ڈگ دیا عبد الرحمن ابن او پیچھے کھڑے نے۔ حضرت عمر نے بازو تو پکڑے آئے، عبد الرحمن ابن عوف نو مسلح تے کھڑیاں کر دیتا ہے، نال فرما دینے عبد الرحمن یار میری خیر ہے، مسلمانہ دی نماز نہیں خراب ہونی چاہی دی، اور سریانی والے ہو للیانی والے ہو، 22.5 لاکھ مربع میل دا حکمران نبی دا صحابی ہے، اے مسلح تے تڑپ دائے پیا تے صحابہ نماز ادا کر رہے ہیں، تے بالآخر اے جڑا ابو لولو مجوسی انہیں نا جلدی نا اینج نکلن دی کوشش کیتی ہے، اے صحابہ نال جڑ کے کھڑے نے، یہ ساڑھے والا حال نہیں، ایک بندہ ایتھے کھڑا ہے، ایک بندہ 2 فٹ دے فاصلے تے کھڑا ہے، صحابہ بنیان مرصوص نال جڑ کے کندے نر کندہ ملایا ہے، پاؤں نال پاؤں ملایا ہے، صحابہ جڑ کے کھڑے میں، یہ نکلنا چاہتا ہے تے نکلیا نہیں چاہتا ہے، رستہ نہیں مل رہا ہے، بالآخر انہیں نکل دیا تقریباً 13 صحابہ تے وار کیتا۔
किन्ने सहाबा ते 13 सहाबा ते वार कीता, जिन्हां चों कई सहाबी मौके ते अल्लाह नू प्यारे हो गए, कई शदीद जख्मी हो गए। सहाबा नमाज तो फारग होए, हजरत उमर नू उठाया गया है, इन्हां नू घर दे अंदर पहुंचाया गया है ते दुध पिला रहे ने, दवाई पिला रहे ने। दुध ते दवाई जख्मां दे राह निकलदी जा रही है, दुध जख्मां चो निकलिया दवाई निकलदी जा रही है। ते लोग सहाबा समझ रहे ने इंज लगदा पिया कि उमर अमीरुल मोमिनीन साडे कोल मेहमान ही रह गए ने। इंज लगदा पिया कि उमर ज्यादा देर तक जिंदा नहीं रह सकन रजी अल्लाह ताला अन्हो। इंज लगदा पिया कि मौत आहनी पंजे हुन करीब करीब आ रहे हैं। अपने बेटे अब्दुल्ला नू बुलाया, फरमांदे ने अब्दुल्ला जाना अम्मी आयशा सिद्दीका कुल जाना ते जाके मां आयशा दा दरवाजा खटखटा दे ते जाके मां नू मेरा सलाम कहना। पुत्रा अमीरुल मोमिनीन आखी, जाके आखी अम्मी खत्ताब दा बेटा उमर सलाम कह रहा है। ते अम्मी खत्ताब दा बेटा उमर अपने दिल विच एक तमन्ना रखदा है, मेरा दिल करदा है जिस हुजरे दे अंदर आमिना दे लाल लेटे ने, जिस हुजरे दे अंदर जनाब सिद्दीक लेटे ने, जा अब्दुल्ला जाके मां आयशा नू कह दे अम्मी आयशा आमिना दे लाल ते अबू बकर दे गवांड जेड़ी कबर दी जगह है ए उमर दी आरज़ू है, उमर दी तमन्ना है, ए कबर दी जगह तुसी मैनू दे दियो। हजरत अब्दुल्ला गए ने, जाके दरवाजा खटखटाया, इजाजत मिलियां, अंदर तशरीफ लै गए। जाके वेखिया मां आयशा भी रोई जा रही ने, मां आयशा दियां अखां चो आंसू डुल रहे ने ते फरमांदे ने अम्मी उमर रजी अल्लाह ताला अन्हो खत्ताब दा बेटा आमिना दे लाल दे पहलू अंदर कबर दी जगह पे मंगदा है ते मां आयशा दियां भी अखां डुल पईयां। फरमांदियां ने पुत्र मेरा दिल ते करदा सी जिस हुजरे दे अंदर मेरे सरताज मुहम्मद लेटे ने, जिस हुजरे दे अंदर मेरे अब्बू जी अबू बकर दी कबर है, पुत्रा मैं सोचिया ए सी आ तीसरी कबर दी जगह पे मैं अपने वास्ते रखी सी ते पुत्रा उमर दिया नेकियां मैनू याद ने। जदों मां आयशा सिद्दीका ते इल्जाम लगा उदों जनाबे उमर ने तलवार फड़ के आखिया सी खबरदार जेड़ा मेरी मां दे बारे गल करेगा उमर दी तलवार ओदी गर्दन उड़ा के रख देगी। फरमांदिया ने अब्दुल्ला जा जाके उमर नू दस दे पुत्रा तेरिया नेकियां मैनू याद ने, मैं तेरिया नेकियां भुल नहीं गई। और सलियारी वाले हो अकलमंद बंदे यारां दे एहसान नहीं बुलाया कर दे, अकलमंद बंदे किसे दी नेकी बुलाया नहीं कर दे, अकलमंद बंदे किसे दोस्त दिया नेकियां नहीं जाया कर दे। मां आयशा फरमांदियां ने उमर पुत्रा तेरिया नेकियां मैनू याद ने, मैं अपनी जात उमर नू तरजीह देनी आ कि उमर नू इस जगह ते कबर बना के दफन कर दो। हजरत अब्दुल्ला ने जाके पैगाम दिता, अमीरुल मोमिनीन खुश हो गए, मर्जियां मेरे मौला दियां। फरमान लगे मेरा कातल कौन है, मेरे ते हमला किन्ने कीता है? दसिया गया दी अबू लोलो मजूसी है। आसमाना दी तरफ निगाहां चुकियां ने, अरशां वाले रब्बा
تیرا شکر ہے میرے خون نال کسے مسلمان دے ہاتھ رنگین نہیں ہوئے ہے تے غیر مسلمی ہے مرضیاں میرے مولا دیاں اپنے بیٹے نو بلایا اپنے دوستان نو بلایا فرماندے نے اپنے بیٹے نو اے میرے بیٹے عبداللہ اینا میرے تے قرضہ ہے میرا قرضہ تساں اتار دیا دے بلاخر اینیاں گلاں ہو رہیاں نے تے نالی پڑھ دینے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ جام شہادت نوش کر گئے میں آنا اینا دے بارے قرآن آندہ وَلَا تَقُولُوا لَمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ اے ہوئی او پیغمبر دے جانثار نے اور اے ہوئی او میرے آقا علیہ السلام دے پروان نے اور آپ دے دیوان نے اور آپ دے غلام نے کہ جنہ اللہ دے رستے اندر اپنی جانا قربان کر دیتیاں اور جنہ دیے شہادتاں تے جنہ دیاں قربانیاں دا تذکرہ اللہ نے رہندی دنیا تک واسطے اپنے قرآن دیاں آیتاں بنا دیتا ہے اللہ کو دعا ہے اللہ منو دے تو انو اپنی رحمت کاملانا نبی دے یاراں دا سچا یار بنا دے اور قرآن و سنت کو سمجھ کے اللہ صحیح مانے اچ عمل دی توفیق عطا فرما دے بیماراں دی صحت واسطے بھی دعا فرما لو حاجی یونس صاحب واسطے بھی ایک بچہ فوت ہویا ہے انہاں واسطے بھی ایک بیٹی فوت ہوئی انہاں واسطے بھی دیگر بھائی جتنے بھی ساڑھے عزیز و اقارب کسے دی امی فوت ہو گئی کسے دے ابو جی فوت ہو گئے کسے دے بیٹے بیٹی جننے بھی ساڑھے پیارے اللہ دے حضور پہنچ چکے نے انہاں واسطے دعا فرماؤ اللہ انہاں سارے آنو کروٹ کروٹ جنت عطا فرما دے الحمدللہ جی ایسا حافظ شیخ الحدیث حافظ محمد ثناء اللہ مدنی صاحب اونا دی بیٹی اونا دی بیٹی ساڑی بہن محترمہ اونا واسطے بھی دعا فرمانا اللہ انہوں کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے اور دیگر دوستاں واسطے بھی دعا فرما لو الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ شاہ جی نعت پڑھنی جی ایک جاندے جاندے نا میرے پتر دی ایک نعت سن لو سنا آجو جی آجو ایک نعت سن لو پھر میں دعا کرنا کیونکہ تو انہوں پتا ہے آپ ابتدا بھی جدو کیتی ہے پروگرام دی تے حضور دی نعت تو کیتی ہے انتہا بھی حضور دی نعت تو کریے ہو سکتا اللہ اسے بہانے سانو معاف فرما دے لو ایک نعت سنو پھر انشاءاللہ میں دعا کرنا بس زیادہ وقت توڑا ضائع نہیں کرانا دو چار جملے پڑھ کے انشاءاللہ اجازت چاہوں گا بڑی محبت نہ شان مصطفیٰ دے ایک دفعہ محبت نہ کہو سبحان اللہ علی آواز نہیں پھر کہو سبحان اللہ محفل وچ آقا دی محفل وچ آقا دی گل بات ضروری ہے او جیویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے محفل
محفل وچ آقا دی محفل وچ آقا دی گل بات ضروری ہے او جیویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے کہ کوئی مننے یا نہ مننے کوئی سمجھے یا نہ سمجھے ساڈا تے عقیدہ اوندا ذکر اوندا چرچا دن رات ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے او جویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے السلام علیکم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اے میرے اللہ تمام بیمارانو اپنی رحمت نال شفا کاملہ نصیب فرما اللہ تمام مسلمان بیمارانو تندرستی عطا فرما اے میرے اللہ ساڈا ایمان ہے انہاں دعائیاں دیاں پڑیاں وچ وی تے شفاواں تو وی رکھن والا ہے میرے مالک ساڈے بیماراں نو تندرستی عطا فرما اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما اے میرے اللہ جدی جدی امی بیمار ہے اللہ دی امی نو تندرستی عطا فرما اللہ جدے ابو بیمار نے او دے ابو نو صحت عطا فرما اللہ جنہاں دے بچے بیمار نے بچیاں نو صحت عطا فرما یا رب العالمین ساڑھے جو جنہ دے والدین فوت ہو گئے اللہ انہاں دی مغفرت فرما اے میرے اللہ جدی جدی امی فوت ہو گئی اللہ دی امی نو معاف فرما اللہ جدے ابو جی فوت ہو گئے نے او دے ابو دے گناہ معاف فرما اے میرے اللہ سانو معاف فرما دے ساڑیاں اولادانو معاف فرما دے اللہ سانو تے ساڑیاں اولادانو معاف فرمانا اللہ سانو تے ساڑے والدین معاف فرمانا یا رب العالمین اپنی رحمت کاملانا ساڑے تمام دا آونا بیٹھنا سننا اور سنانا قبول فرما اے میرے اللہ جس بھائی عثمان دی شادی دے موقع تے پروگرام ہے اللہ اس جوڑے تے اپنی رحمت دا نزول فرمانا اللہ اس نے کاج خیر و برکات فرمانا اللہ جنہ ساتھیاں نے آئیدہ پروگرام کروایا ہے علماء دا کھانا بنایا اشتہار چھپوائے نے محنت کی تے حصہ پایا ہے تعاون فرمایا ہے اللہ سارے آندے کاروباراں چ اور برکتہ نصیب فرما سارے آندیاں محنتاں قبول فرما اے میرے اللہ اس اپنے گھر نو رہندی دنیا تک آباد فرما اللہ جو اس نو آباد کر رہے نے انہاں دے گھرانو آباد فرما مسجد انتظامیہ مسجد امام خطیب اللہ سب دے رحمتاں فرما اللہ سب دیاں محنتاں قبول فرما میرے مولا ساڑا آونا بیٹھنا سننا سنانا قبول فرما بھائی عبدالحمید محمدی صاحب کیمرہ مین رائے ونٹ تو تشریف لے آئے انی سردی دی شدت حدت دے باوجود اللہ اپنی رحمت دے نال انہاں دا آونا بھی قبول فرما میرے مولا تیرے بندے تیریاں بندیاں نرم تے گرم بستر چھوڑ کے ادھی رات تک تیرے گھر چ بہن والے اللہ سب دے گناہ معاف فرما اللہ انہاں سارے تے اپنی رحمتاں دے نزول
وصول فرما اللہ انہوں قدم قدم تے جزائے خیر عطا فرما اللہ سانو سارے انہوں اپنے جنت وچ انجی اکٹھیاں فرما رب اغفر ورحم وانت ارحم الراحمین ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه اجمعين برحمته